لیکن میرے عزیز نے جس معصومہ کا ذکر کیتا ہے دل بن گیا تھی ایک لفظ سنانا بس جیڑے قیدی ہو کے شام سمجھ آئی ہو چار سال کی قید بھین چبیاں سالاں دے قیدی بھرا دیاں اکھیں جو رت بیٹھی ہے سب کرنے پوچھتی بیٹھی ہے جڑے قیدی ہو کے جڑے قیدی ہو کے شام دن او جی دے وطن دے جیندے وطن تے وہندے یا ساری زندگی وچ قید خانے دے ہنا اوکھی قید نبھنے جنا ماتم کرنا ہے رگ بھری داڑی چون کے آدھیے جیڑے قیدی مر زندان ونے اونا کو کتے ہیں دفن بسم اللہ جیڑے قیدی مر زندان ونے اونا کو کتے ہیں دفن کریں دے رات بھری دہڑی کم کیا دیے ان کو کفن حکومت دینی ہے یا وارث کفن اس ابو سوفی مکان دیتی ہے اگر اجازت ہوگی تو جواب سنانا تو چار سالہ دی بہن جو سوال کیتا ہے میرے رگ روگن والے امام جواب کہڑے رنگ نال دیتا ہے ناراض نہیں ہونا رات وقت پہ سوار دے خالق دی بسم اللہ جو مکھن دا سر فرمائیں دے کڑی گل رت رو کیا دن چینجے جینے ہوں تیاری کرے ماتم دی رات رو کیا دن جائیں کوئی نہ قبرستان او مسافر دفن دے سر چم کیا دن تو کفن دا پوچھ دیئے اے تا شامی ہیں اے بعد مرن دے نہیں قیدی دے رسن